سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ ایہہ ہک پنجابی اکھان اے، پنجابی کہاوت اے، وڈکیاں دی گل اے۔ اج اساں اسا گل تے گل کرنی اے۔ تے ایہہ گل شروع کرن توں پہلے ساڈا پنجابی چینل پنجاب وسیب سنن آلے سارے سنگیاں بیلیاں نوں السلام علیکم۔ کیوں جے اج اسی نا سہ چر پچھوں پرتے آں۔ تے اس چر دی وجہ وی بڑی سوادی جئی آئی۔ اوہ ایہہ آئی کہ اسی ہک بڑی چنگی رجھنی چ رجھے رہے آں، اور اوہ رجھنی کے آئی کہ اللہ کیتا ہے تے اسی وی پرنی گئے آں۔ تے پرنے بندے دیاں ڈھیر مجبوریاں ہوندیاں ہن، ڈھیر اکھیائیاں ہوندیاں ہن۔ سہ جئیاں گلاں تے انہاں لے دینا پوندے ہن، انہاں اوڈھر رکھنا پوندے ہن۔ تے انہاں تے ایہہ کہ وڈکیاں دی ایہہ گل ہے، بس سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ اج اسی ایہہ گل کردے ہاں تے اگوں وی ہو سکدا ہے سانوں جیہڑا کم پوے، ساڈا دل کرے با اساں کجھ ویواہ ڈنگاں دے متعلق ایہہ گلاں کریے تے مڑ اس توں بعد کسے ہور پاسے ٹریے۔ بلکہ ہور کی، اساں گلاں ایہہ رجھنی رجھن توں پہلے ہی شروع کیتیاں ہوئیاں ہن۔ پریاں دیاں گلاں، ڈیرے داری دیاں گلاں، تے وت اسی انہاں گلاں والے پاسے وساں گئے۔ اس توں ہٹ کے پنجابی کلچر دے، پنجابی وسیب رہتل دے ورتارے دیاں بڑیاں ڈھیر ساریاں شئیں، جویں کل ہک مہربان the message آئی با کدی بتی تے لالٹین تے گل کرو، انج ہی ہور سہ شئیں ہن۔ اساں ہک ہک چن کے انہاں دے تے گل کرساں گئے۔ تے اج انہاں توں پہلے تہانوں ایہہ گل سنیندے آں بھئی سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ ایہہ اکھان، ایہہ کہاوت، ایہہ کیویں بنی ہے تے ایہدے پچھے کیہڑی سٹوری ہے، اج اس تے گل کردے ہاں۔ ایہہ گل انج ہے بھئی ہک بندہ پرنی گیا تے پرنیویا انج با اوہ نمانا صورتا دا مارتڑا تے کوجڑا۔ اوہدی ایہہ گل ہے۔ گل انج با بندہ ڈیرے دار آئی، ہن سمجھدار آئی، پریاں دا بندہ آئی، پریاں مکیندا ہے۔ تے اوہ ہر گل وچ اوہدا، جویں اردو چ تسی آہدے ہو تکیہ کلام، پنجابی چ آکھ لیا منہ چڑھی گل، جیہڑی گل منہ تے چڑھ ونجے۔ اوہ بندے اوہ ہر گلاں وچ بولدے رہندے نے۔ بڑی عجیب عجیب قصہ، ہک سہ بندیاں دے منہ تے چڑھیا ہوندا، ہر گل توں پہلے آکھنا مطلب ہے۔ تے اوہ وت چونکہ انہاں ہر گل توں پہلے آکھنا ہوندا ہے تے وت اوہ پورا مطلب نہیں اکھیندا۔ اوہ جیہڑے مطلب آہدے نے، انہاں توں وت اکھی ویندا متل ہے۔ کجھ انج ناں نہیں پیا ہوندا۔ ایہہ انہاں دے منہ تے چڑھیا ہوندا، کوئی گل کرن لگن تے ایہہ وی وت ساری گل نہیں ہوندی، مختصر ہو کے تاں ہو ویندی آ، نہ پیا ہوندا۔ اتنی کر کے تو اگوں گل کردے نے، کئی آہدے نے، ہئی دو سنے نا۔ اینج کر کے ہک تکیہ کلام ہوندا ہے، ہک منہ چڑھی گل ہوندی ہے، با ہر گل تے بندے اوہ گل آہدے نے۔ اوہ بندہ پریاں دا ڈیرہ دار ہو، اوہدے منہ تے ہر ویلے اوہدا ایہہ تکیہ کلام، ایہہ گل منہ تے چڑھی ہوئی، کوئی گل وی کرنی ہونی تے اس توں پہلے آکھنا بس سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ اللہ انہوں اولاد دتی، چھوہر اوہدا گھبراٹا ہو پیا۔ اس ہک دیہاڑے پچھیا، وا ابا، ہر پاسے آہدن بس سچی گل ہی چنگی ہوندی ہے، تے جیہڑی گل ہوندی ہے توں آکھ چھڈدا ہیں، سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ ایہہ کے گل ہے؟ ایہہ گل سمجھا تے سہی، ایہہ گل کی ہے، ایہدی وجہ کی ہے؟ اس انہاں آکھیا، پترا، توں نکیرڑا ہے، ایہہ گل وڈیری ہے، انج کر، با توں اس گلاں رہن دے، نہ پچھ۔ چھوہر چپ کر گیا۔ دیہاڑے تھوڑے ہی لگے نا تے چھوہرا وت ہک دیہاڑے آکھیا، با ابا، اس دیہاڑے وی پچھیا ہی، ایہہ مینوں گل دس بھئی ایہہ توں کیوں آہدا با سچیاں کیتیاں گھر نہیں رہندے؟ اس مڑ انہاں آکھیا، پترا، میں جیہڑا آہدا ساں، میں ٹھیک آہدا ساں، تے توں انج کرو، ایہہ توں نکا ہیں، گل وڈی ہے، توں گل نہ پچھ۔ کوئی دیہاڑے تھوڑے ہی لگے، چھوہرا مڑ اڑی کیتی۔ اس آکھیا، نہیں ابا، مینوں دس، ایہہ گل توں کیوں کردا ہیں؟ اس آکھیا، لا پترا، انج کال ہے نا، تے جا گھر ماؤ توں پچھ لے، انہوں پتہ ہے۔ چھوہر بھج وگیا۔ اوہ گھر گیا، اس آکھیا، اماں، ابے توں پچھیا ہی، اوہ آہدا سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ تے اوہدے توں پچھیا بھئی گل کے ہے؟ تے اس آکھیا بھئی جا ماؤ توں پچھ لے، مینوں ایہہ گل دس، ایہہ گل سمجھا، وڈکا ایہہ گل کیوں کردا ہے؟ اوہ اگوں کہ دودھ بنائی بیٹھی آئی۔ اس آکھیا، چھوہرا، بھج کے جا، آ دودھ دارے تے دے آ، اودوں آ تے میں تینوں گل سمجھیندی ساں۔ چھوہر راضی ہو کے اس ددھ نپ لیا، ترکھڑا ہو کے ٹر وگیا بئی میں ٹھو ٹھو نپا کے آواں، بئی پچھاں ہٹاں تے کہ وڈکی کولوں ایہہ گل پچھساں بئی ایہہ گل ابا کیوں کردا اے؟ اوہ ددھ دے کے واپس ہٹیا نا، تے اوہ وڈکی جیہڑی آہی، اوہ صندوقاں اتاں چڑھی۔ صندوقاں توں اتاں چڑھ کے تے جیہڑے پرانے زمانے دے کوٹھے پٹیں اتاں پئے ہوندے ہن، پٹیں تھلے دو کنڈے لگے ہوندے ہن۔ انہاں کنڈیاں دا مقصد مطلب ایہہ ہوندا اے بئی پھٹے والا پکھا ہوندا اے، اتے جھالر چاڑھ کے کنڈیاں نال ٹنگدے ہن، رسی نال اوہ ہلیندے ہن۔ اوہ پکھا بن ویندا اے۔ اوہ نوابی جیہا شوق آہی، اوہ کنڈے ہر گھر چ لگے ہوندے ہن، پکھا کسے گھر وی لگا ہویا نہیں ویکھیا۔ بڑا کوئی لوکاں چوں کوئی ہک ادھا گھر ہوندا اے جنہاں دے کوئی پکھا ہلن والا ہویا یا پکھا لگے ہویا، نہیں تے کنڈے ہی ہوندے ہن۔ اس بڈھڑی اوہ رسی گھتی اتے، اتلا اپنا گھتیا کنڈے نوں، اوہ گلوں چ گھتیا تے اوہ صندوقاں توں دھڑک ماری، پھاہ لے کے مر گئی۔ چھوہر گھر آیا تے اگوں ویکھیوس بئی وڈکی تے پھاہ لئی کھڑوتی تے اوہ موئی پئی۔ پچھلی پیری بھنا جا کے ابے نوں دسیوس بئی ابا، میں تے گل پچھ کے آیا سوں تے ماؤ آکھیا ای ددھ باہر نپا کے آ، توں آؤندا تے تینوں دسیندا سی۔ تے اس تے آہ کم کیتا ہے، اوہ تے پھاہ لئی کھڑوتی ہے، ٹنگی کھڑوتی ہے، اوہ تے مر گئی۔ اس آکھیا، پترا، میں جے تینوں لڑیا ہے بئی سچیاں کیتیاں گھر کدی نہیں رہے۔ تے توں کرا کے رہیا ہے، مڑ ہن ایہہ مینوں وی کھجل کیتے تے آپ وی ہویا، ہن میرے توں گل سن لے۔ لے ہن اس نوں گل سنائی۔ گل اس ایہہ سنائی بئی پترا، میں تیری ماؤ نال پرنی گیوس، اوہ زمانہ اے کڑی چھوہر دے ویکھے تکے توں بعد ساک ہو ویندے ہن، تے مڑ انہاں نبھاؤنے ہوندے ہن۔ ماں اس آکھیا، تیری شکلاں دی ول لائی، میں کجھڑا سوں۔ اوہ اتھے پرنی کے آئی تے اوہدا میرے نال پورا دل نہ لگا، اوہدا دل نہ کیتا میرے نال وسیبے تاں۔ اتھوں ہٹ کے گھر ویندی رہی پیکیاں تھاں۔ میں ہن لین گیوس۔ اوہدا میرے نال آؤنا تاں دل کجھ نہ، پر حیاواں دے زمانے آن، اوہ ماؤ پیو تے جگ گئی۔ اس نہ آؤنا دی گل کوئی نہ کیتی، اوہ چپ کر کے گھوڑے تے میرے نال چڑھ بیٹھی۔ لے کے اگاں جنگلاں وچ لگی جائی تے اپڑے اسے۔ راہ چ ہک ڈل پوندی آہی، آہی خطرناک، جیویں گلاں بنی ہوندیاں بئی ایہہ ڈل بندہ لیندی آ، ایہدے چ بھوت ہوندے نیں، جیہڑا ایہدا ونجے نہیں ہٹدا، اینج دی اس ڈلاں دیاں گلاں۔ اس جائی تے اپڑے اسے تے تیری ماؤ بھنڈی چ گھتی بئی میرا دل پیا گھٹدا، کوئی پانی والی واہ لا۔ ہور واہ آہی کوئی نہ، اس ڈلی توں ڈر آیا، اس رولا چوکھا گھتیا۔ میں آکھیا، مڑ ہن تیں مرنا تے نہیں، میں اس ڈلی دے نیڑے ہوندا سی۔ ڈل کھوہ نہ دیاں۔ اس ڈلی تے گیوس، پانی نویرڑا آہی، میں اپنی پگڑی لاہی، پگڑی لاہ کے کوئی بھنڈا یا ڈول یا جیہڑی کوئی شے کوئی جل گئی انہاں میں نال بدھا، بنھ کے وچ کھوہ دے لمکایا۔ تے اوہ پانیاں توں کو ہتھ اتیرڑے رہ گیا۔ میں آکھیا، ہن ایہہ مردی پئی اے، حیلہ کردا سی۔ میں تھوڑا جیہا نا اگاں وچ کھوہ وچ لمک کے تے اوہ بھرن لگیوس۔ پچھوں ماں تیری وگی تے اس میریاں لتاں چا چھڑیاں۔ میں کھوہ وچ ونج پیوس۔ اوہ ہٹی، ہٹ کے گھوڑے تے چڑھ بیٹھی، بئی نہ اس ڈلاں دے کسے نیڑے آؤنا ہے تے نہ این کسے کڈھنا ہے۔ میں ویندی سی گھر تے گھر جا کے پچھلیاں نوں کوئی کوڑ دسیندی سی۔ اوہ گھوڑے تے چڑھ بیٹھی، گھر پرتی، گھر والے اگوں وگے بئی چھوہری، تسی تے گھر گیا ہو تے توں پرے تے آئی ایں تاں اکلی پرے تے آئی ایں۔ اوہ روندی چیکدی آئی، اس آکھیا، جیہڑے نال تساں ویواہیا آہی، اوہدے تے کوئی بڑے اگاں ویر آن تے کوئی بڑے شریکے آن تے بڑے گہرے آن۔ اسی جنگلاں چ اپڑے آں، اگوں دھاڑ پئی اے۔ انہاں اوہ پھد کے میرے سامنے چ ماریا ہے، مار کے انہاں گھوڑے اتاں دھر لیا تے اوہ لے کے گلاں کریندے ویندے رہن بئی دریا سٹ چھڑنا۔ مینوں انہاں آکھیا کجھ نہیں، میں اپنے گھوڑے تے چڑھ بیٹھی سی تے پچھلی پیری آ گئی سی۔ ایہہ اس نے گل سنائی۔ ہن گھر والا ٹبر جیہڑا ای اوہ صلاحیں کرن لگ پئے بئی کے کریے، کیویں ونجیے، کے اوہدی ڈھونڈ ہوسی، پچھلیاں نوں کے سنیہا دیساں، اس ٹبراں نوں جا ڈھل لگ گئی۔ پچھوں اوہدا سبب بنیا، اس وچ کوئی حال دعائی کیتی، کوئی بندہ جیویں وی اوتھوں کوئی نیڑے لگیا، اس کلیجہ کر کے جلے کیڑ کیتی، وچ اوہ بندہ ای، اس نوں کڈھ چھڑیا۔ اوہ نکلیا تے اوہ نکل کے اوہ پچھلی پیری نی ٹر پیا، اگاں کوئی نہ گیا۔ اوہ پچھاں جتلے سوہرے گھر پرتیا تے اگوں اوہ سارے وگے۔ انہاں آکھیا، بئی توں کیویں، تینوں تے انہاں مار گھتیا ای تے دریا سٹن نہ لیندو گئے۔ اس بندے آکھیا، بئی میں سہی کر لیا، بئی میری ٹبری آ کے ایہہ اتھاں کوڑ ماریا تے ہن ہووے نہیں تے میں ایہدی لادھ نہ کراں۔ اس آکھیا، بئی بالکل انجے گل، جیویں اس تھانوں گل دسی اے، گل تے میرے نال انجے ہی ہوئی ورتی اے۔ پر بچت ایہہ بنی اے، میں نہ کوئی دم کشی دے کوئی اٹکل آہی، کوئی پریکٹس آہی۔ انہاں مینجر تے دو چار گھتیاں میں ساہ چھک گیو، سہی میں انج کرایا بئی میں مر گیا ساں۔ اوہناں مینوں گھوڑے تے دھر لیا۔ ایہہ سیانا کم کیتا، جے ایہدی حال دوائی نال، رولے رپے نال چھڈنا تاں اوہناں مینوں انج وی کوئی نہیں۔ ایہہ پچھاں پرے تے آئی۔ اوہناں مینوں گھوڑے تے سٹ لیا، سٹ کے اوہناں دریا سٹیا۔ میں اوتھوں تر کے کتریے گیرڑیوں نکل گیا ساں تے اللہ مینوں رکھیا، آ گیا ساں۔ اوہ بڑا پھنڈے، اوہناں آکھیا، وا مسیتی تیل وی گھتو، آ انج کرو، اک لیلڑا کھوہ کے وی کیڑے کنڈے نوں کھواؤ۔ ایہہ تے اللہ پاک بڑا کرم کیتا، بڑا پچی ہو ونج گیا، تیرے ماؤ پیو نوں اسی کے دسیا۔ رات اوہناں ہور رکھیا، رات ہور رکھ کے سویرے اوہناں وت گھوڑے تے چاڑھ چھڈیا۔ میں اس آکھیا، تیری ماؤ نوں سارے راہ ایہہ سہی نہیں کرایا بئی توں میرے نال کے کیتا اے۔ چپ کر کے لگے آیا، اتھے آ کے وسن لگ پیوسے۔ اس گلاں دا ہن یا مینوں پتہ ای تے یا تیری ماؤ نوں پتہ ای، کسے دوجے بشر نوں کوئی نہیں پتہ۔ تے اونج اس آکھیا، اوہ وی گناہ دی پوری آئی۔ با اللہ اس آکھیا راضی ہوس۔ ساری حیاتی جتلے اس میری ایہہ گل ویکھی، اس گلاں توں وت انج بھجی کہ مڑ اس حیاتی میرے نال وس کے وکھائی اے۔ تے ایہہ حیاتی اسی وسدے رہے ہاں۔ میں اوہ گل کریندا سوں بئی سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ بئی میں جس دیہاڑے ایہہ سچی کرنی اے، مڑ میرے گھر نہیں رہنا، میں کسے نوں نہیں دسنی۔ تے پترا، توں ایہہ لاد کرائی اے۔ جتلے میں تینوں آکھیا، توں اوہدے نال گل کیتی اے تے اس صحیح کیتا، میری گل توں کھل گئی۔ تے اس ایہہ گل کھلنا توں پہلے ہی پھاہ لے لیا۔ اس گل توں ایہہ اک اکھان، اک کہاوت بن گئی، بس سچیاں کیتیاں گل نہیں رہندی۔ سچیاں کیتیاں گھر نہیں رہندے۔ تے گل ایہہ بڑی سچی اے۔ ہر جائی تے جیہڑا سچ تباہی کریندا ہووے، بربادی کریندا ہووے، اوہدے توں اکھ نوٹی رکھنی چاہیدی اے۔ تے خصوصاً ایہہ ٹبریاں جیہڑیاں نیں، انہاں دے نال تے بالکل وی چوکھیاں سچ پرچیاں وچ آؤنا ہی نہیں ہوندا۔ اتھاں اکھ نوٹ وینی ہوندی اے، کتلے کوڑی نوں وی سچیاں کر چھڈنا ہوندا اے، تاکہ اللہ کرے تے گھر وسدا رہوے۔ اج ایہہ گل ذہن چ آئی اے، میں آکھیا سنگیاں نال سانجھی کردے ہاں، کیونکہ اگاں چھڑیاں چ سے، ہن پرنے ہوئے چ آ گئے ہاں، تے ہن وت اسی گلاں کریے نا پرنے ہویاں دے رویڑیاں دیاں۔ تے اج دی ایہہ گل آئی، یقیناً تہانوں سوادی لگسی گئی۔ سوادی لگے تے ساڈا پنجابی چینل پنجاب وسیب، اس نوں سبسکرائب کرو، اپنا بناؤ، ٹلی والا بٹن منڈو تے ساڈیاں ایہہ گلاں باتاں سندے رہو۔ دوجی گل ایہہ، اسی گل انج دی کردے ہاں بئی جیہدے وچ کوئی کلچر دی، کسا کہاوت دی، کسا اکھان دی کوئی پچھلی گل نکل آوے، کوئی ساڈے کلچر دی اجیہی شے جیہڑی کدی ورتیندی آئی تے اوہدے نال جیہڑی ورتیندی شے ہوندی اے، نال اکھان ہوندے نیں۔ ہن اوہ نہیں رہی تے اسی اوہ پھول کے بہہ رہیے، اوہدیاں گلاں کر لویے، تاکہ اسی اپنی جیہڑیاں اوہ کہاوتاں ہن، اوہ دس سن پچھ سکیے۔ اج دی ایہہ گل آئی تے ساڈی اگلی گل واسطے اڈیک رکھسو گے۔ سارے سنگیاں دا بھلا، سب دا بھلا، سب دی خیر، رب راکھا۔